اللہ سونے دی حمد نبی سونے دے درودیں تو بعد دعا کرو اللہ کریم تو ساڈا عید الاضحیٰ واسطے رل مل بہان اپنی بارگاہ قبول مقبول فرماوے۔ پیارے دوستو، یہ عظیم دہاڑا ہے، شانے والا دہاڑا ہے، تے میں اللہ دے قرآن وچوں ایک آیت تلاوت کی تیم جہندے وچ اللہ سہی فرمیں دے الم تر الی الذی حاج ابراہیم فی ربہ ان آتاہ اللہ الملک۔ فرمائنے محبوبہ کائنا رٹھاوی جائیں ویلے حضرت ابراہیم نمرود بادشاہ نال جھگڑا کھڑا کریں دا، جائیں ویلے مناظرہ کھڑا کریں دا کائنا رٹھا بھی یارو اللہ دا محبوب سونا نبی ساڈا جہندا کلمہ پڑھ دوں ایتا کل نبی کنو بعد جائے، لیکن اللہ سے فرمیندہ پہ محبوبہ کائنا رٹھا بھی معلوم تھندے ہوں ویلے اساڈے سونے نبی سہی دے دے بیٹھے ہن تا دے دے بیٹھے ہن نبی سونے دے رنگے ہوئے۔ اللہ سے فرمائے محبوبہ کائنا رٹھا بھی جائیں ویلے حضرت ابراہیم علیہ السلام نمرود بادشاہ نال مناظرہ کھڑا کریں دہا، سہی کیا کھڑا کھیں دہا اتھا دا پہ جو کائنا رٹھا بھی ولاد از قال ابراہیم یاد کر میڈا سونا محمدہ جیرے ویلے ابراہیم کھڑا کھیں دہا رب اللذی یحیی و یمیت، میڈا رب او ہے جیڑا جیویں دا بھی ہے تے مریں دا بھی ہے، زندگی بھی میڈا رب دیں دے موت بھی میڈا رب دیں دے، اپنا ایمانی ہے یا کائنا، لیکن خوشی دا دہاڑا ہے جو تمہاں تا آج اللہ دی راہ وچ قربانیاں میں کیتی بیٹھو تے والا اجانی مجھے تھے بیٹھو جو سبحان اللہ نوے کریں دے۔ اللہ سے فرمائے محبوبہ کائنا رٹھا بھی ولاد یاد کر ہاں محبوبہ جائیں ویلے ابراہیم کھڑا کھیندا ہاں میڈا رب او ہے جیڑا جیویں دا بھی ہے تے مریں دا بھی ہے، زندگی بھی میڈا رب دیں دے موت بھی میڈا رب دیں دے، میڈے نبی سیندے دیوانے جائیں ویلے ابراہیم دعویٰ کیتے اتھائی نمرود بادشاہ بولے آکھے جیویں داتا مائیں بھی ہاں مریں داتا مائیں بھی ہاں، وہ او کیویں دو قیدی سڑویں دے ایک رہا تھیمنا ہا بے کو پھاسی ملنی ہے جائیں کو پھاسی تھیمنی ہے ان کو رہا کریں دے، جائیں کو رہائی ملنی ہے ان کو پھاسی تے چڑھیں دے، آکھے ابراہیم دیکھاں اے پرسو مر ونیا ان کو زندگی ودھا چھوڑیم اے جیندہ ودھا ان کو میں مار چھوڑیم، جیویں داتا میں بھی ہاں مریں داتا میں بھی ہاں، فرمائنے وڈا مرادہ اے میرے رب دے مارن جیوہ منڈائی ہو ترجمہ تکائی نہیں۔ چلو جے اگر اے مناظرہ تے کبارے نہیں آیا آول بیا مناظرہ رکھیں وہاں کے بیا مناظرہ چاہے فرمائنے فَإِنَّ اللَّهَ يَأْتِي بِالشَّمْسِ مِنَ الْمَشْرِقِ فَأَتِ بِهَا مِنَ الْمَغْرِبِ، میرا رب ہے جڑا مشرق کنو سے جو ابھریں دے تے مغرب چو غروب کریں دے، جے اگر تو بھائیوال بن دیں جے تو آدھی میں بھی رباں وال مغرب کنو بھار دکھا، جیڑا مغرب کنو سے جکڑے سے ابراہیم ہوں کو خدا منے سے، مسلمانوں آپ تا فرما دیتے جو میرا کریم رب مشرق کنو سے جبریں دے تو مغرب کنو کٹ، علماء فرمیں دن جو اتھائیں بادشاہی تا آگ سکتا ہا جو مشرق کنو تا میں سج کڑیں دا تو اپنے خدا کو آگ مغرب کنو کڑھاوے آگ سکتا ہا یا کائنا، سبحان اللہ نوے دام دی تا چلو سیر تا لوڑو بیٹھے یار جائیں کو سبحان اللہ نہیں امدی ہوں دی تا مجبوری ہے تا جائیں کو امدے آکھن دا ہوں دا آکھن دا ضروری ہے،
آگ سکتا ہے یا کہنا لیکن مسلمانوں اللہ سے فرمائے فرشتو تیار تھی ونجو اگر نمرودی ہو دعویٰ کریں دے تو ہاں تیاری کرو اسا یار کو کوڑا کہنا تھی مانڈے سوں اسا مغرب کنوی سے جو ابھار کھڑے سوں لیکن کامل فرمیدے نے خیالوں کو نہیں آیا جو اے مغرب کنو سے جوالا من ابراہیم دا موجزہ کائنات میرے محمد کریم دا موجزہ حضور کریم درنگے ہوئے میرے مدنی اسردار بڑھیا مغرب دا بڑھیا سے جو واپس والا یعنی والا یا حضرت پاک بی بی اسماء بنت امیس فرمائے دیئے فرمائے نے ایک موقع جنگ خیبر کنو ولی امدوں مقام صحبات صحیح کر دیئے حضور جماعت کرئیے ساری نماز ادا فرمائیے لیکن علی سہیں کو کہ نہیں پچھا علی دی نماز جن رہ گئی ہے جائیں بلے علی سیئین سارے نماز پڑھی بیٹھن علی سیئین دی نماز جن رہ دیئے میرے آقا فرمائے علی جی صدقے ونیا مٹھا نبی فرمائے نے ایمیں کر جھولی تا وچھا میں محمد نیدر کرے نا وہ مسلمانوں سرکار فرمائے جو جائیں بلے دوپاریں کو روٹی کھو ہوں بلے کائلولا کارگیدہ کرو لحظہ سوم پہ کرو تے اثر دے بعد جڑا اس سیر دا ٹائم سیر کرو ستے نہ کرو یا رسول اللہ دوپاریں کو کیوں سوم پہ روٹی کھاتے فرمائے نے جڑا روٹی کھاتے جاگے بیٹھنا وہ بار بار جو خشکی تھی سے ترہ لگ سے والا ڈیڑھ اونڈا بھریج ویسے افریج ویسے جے اگر لحظہ سوم گینے وہ ساری خشکیوں دی مر ویسے تے اثر کو فرمانے ٹرو تمہاں سیر کرو سمان دا ٹائم کا نہیں ایسا کو جھلیے نے تے آپ نیندر پہ کریں دے ہن فرمائنے نیندر نہ پہ کریں دے ہن لوگیں کو پہ دکھیں دے ہن جو علی کو محبتی ہے حضور نالیا کائنا فرمائنے یار باقی بھی تا نماز پڑھی بیٹھن کہیں کو نہیں پہ اکھیں دے علی کو پہن عظمیں دے فرمائنے علی جھولی بچھا میں محمد کو نیندر کرا جیرے ویلے میرے علی جھولی بچھائیے لجپال محمد کو نیندر آئیے علی کو سوچ نماز دی آئیے مسلمانوں جیرے ویلے بندہ نمازی ہوئے نماز جو چک ونگے ارمان لگ دے یا کائنا آپ اندھا میرے گھر عید پڑھ دوں یا اگر ارمان لگ دے آتا کواسی روزانہ جو چک ونگے تا سا کو ارمان تا لگ دے جو صحیح نماز نہ چکے کیا خبر زندگی چوکھی ہے ادھے سونے نبی صحیح دے رنگے ہوئے جیڑا کدے ہی نماز پڑھے تے کدے ہی نہ پڑھے ان دی تعداد جو گھن پڑھ گی دیم تا پڑھ گی دیم جے رہ گئی ہے تا بس رہ گئی ہے لیکن جیڑا 5 وقت دا نمازی ہے ایک نمازی قضا تھی وے تا رومن بہوے علی صحیح فرمیندے نے ایڈو حضور صحیح کو نیندر آئیے ایڈو والا سج جیڑا شکل چالو کئیے میں کو ارمان تھے جو ہے نماز تا میری قضا تھی گئی لیکن سوچم جو سج ویندہ پہ ایڈو مٹھا محمد نیندر کریندہ پہ چاہے مدنی کو نمی اٹھیندہ عبادت خدا دیوے دیئے جے نیندر پٹویندہ اطاعت مصطفیٰ دیوے کران تے کیمیں کران تو میں تا چھی مہینے قرآن دی زیارتی نسے کریں دے تلاواتی نسے کریں دے تے جیڑا قرآن ڈال یاری لیں دے قرآن والمسلے بھی حل کر چھوڑیں دے قرآن اکھے علی کیوں مجھا بیٹھی او کائن بھی پڑھا قرآن کو میو تیر رسول فقد عطا اللہ او جیڑی محمد مصطفیٰ دی ایہا اطاعت بے آئین ہی خدا دی ہن سارے وہم بھلا بے ساریاں پریشانیاں تے مجھا دل تو ونجا بے لجپال محمد کو چھکتے بھاکل پا بے و یارا جی میں بیٹھی اطاعت مصطفیٰ وچ ای میں سمجھی بیٹھی اطاعت خدا
جائیں ویلے قرآن راہبری فرمائیے علی ٹک ٹکی وال حضور دی زیارت فرمائیے لیکن نمازی جو ہا ایتا خوشی ہے جو لجپال کو جھولی پہی بیٹھا لیکن دل وے چرمانا جو نماز چکئی بیٹھا فرمائنے جڑا ڈوکھ جوان کتھے نماز دا بارے شنجو دی وسدی آئیے پہلی ہنج چہرہ محمد پئیے میرے آقا کریم دے رنگے ہوئے سرکار تے جائیں ویلے ہنج علی دی آئیے میرے آقا لب مسکائیے فرمانے علی آج سارے جہان کنوارا چاہی بیٹھی سونے محمد کو جھولی وچ پئی بیٹھی اجانی ندیاں وہی بیٹھی او کیوں بیٹھا رون دی آدھے کریمہ میری نماز چک گئی ہے وہ علی دے منن والا آج دل وچ جھاتی پا مؤذن جائیں ویلے اذان دین دے آدھے حیا علی الصلاة او نماز دی طرف حیا علی الفلاح او کامیابی دی طرف تو آدھی کامیابی اچھی بلڈنگ بنا منال کامیابی بچے کو ہنر سکھا منال کامیابی لکھیں روپے جیب چپاون نال اللہ فرمین دے کامیابی ای میں دے اگوں سیر جھکاون نال جیرے ویلے نمازی مؤذن تے کو سڑیں دے وال دل کن پوچھا ونین مسیح تے جو دل کریں دے یا بندہ کنارہ کریں دے وہ علی دے منن والا علی دی ایک نماز قضا تھی وے بارے شنجھوں دی نہ رکے تے کو سال خیال ہی نہیں پندہ جو جائیں میں کو بڑا چھوڑے نماز دا حکمی ہوں کریم فرما چھوڑے جائیں میں علی سے مونجا تھے سرکار فرمائے علی مونجا نہ تھی کائنات دی رحمت کو چاہیے بیٹھی ہیں جانی مونج دل کو لئی بیٹھی سہی تے کیا کرا نماز جو چک گئی ہے فرمائے نے ہون تمہیں کو ڈس چاہ آنکھیں تا تے کو قضا پڑھواما آنکھیں تا ادا پڑھواما پڑھوا سکتے ہیں حضور یا کائنا وہ اختیار دیتے میرے محبوب کو اللہ سے یا کائنا حضور دے رنگے ہوئے پاک بی بی اسما بنت امیس فرمینجے خدا دی قسم اسانی تازے با اختیار محبوب علی سیاں کے میرا سونا چلو توارے حکم ڈال میں قضا پڑھ گنا ول قیامت آلے دیہاڑے اللہ سے اعلان کراوے جیرے قضا پڑھانا لین او آنج نکھر کھڑین جیرے ادا پڑھانا لین آنج نکھر کھڑین ہاں میرا سونا تیرا غلام ہوما نماز قضا کرانا لین دی صافے جو کھڑا ہوا چھک دیئے اے مسلمانہ کے جری گالے آپ کو چاہیے جو آپ نمازاں پڑھوں اللہ رسول کو راضی کروں یارو زندگی دا پتہ کہنی اسد حاجی عبدالکریم اللہ دی قبر کو جنت دا باغ بناوے سوہر دی نماز میرے پچھو ادا پیا کریں دے وقت آدھ گھنٹہ نہیں گزریا کہ اللہ کو پیارا بھی تھی گے لیکن ایمان نہ لکھاں جیڑا ہوں دی عبادت کرتے گے ہوں دی اطاعت کرتے گے لجپال محمدی شفاعت کرے سے یا کہنا کرے سے پر مسلمانو علی آدھے سیاں یہ پڑھویں دی تا میں کو ادا پڑھوا حضوری میں ہاتھ چاچین فرمائنے اللہم انہو کان فی طاعت کا وطاعت رسول کا فردد علیہ الشمس آئے میرا اللہ بے شک علی تیری تیرے یار دی طاعت چاہا میرا ربا منت اللہ چاہ سجتا واپس ولا چاہ فرمانے محبوبہ اشارہ فرما چاہ اے تکھڑی سج چھکتے واپس ولا چاہ بی بی اسما بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ فرمیں دیئے قسم رب دی جڑا مدنی سے اشارہ فرمایا مغرب دے بڑھے سے جکوں والعصر تے بھجایا اعلیٰ حضرت سے فرمایا سورج الٹے پاؤں پلٹے چاند اشارے
سے ہو چاک اندھے نجدی دیکھ لے قدرت رسول اللہ کی فرمانے وہ اندھا تو آدھی نبی دے اختیار اچکانی وہ سورج پچھلے پیرے ولیہا یا کہنا ولیہا مسلمانوں جائیں ویلے سورج واپس آئے آج کے پوچھے وہ سورج اساں تے کو سویرے سویرے آکے سے یار مہربانی کر حالی نہ نکلی اساں فجر دی نماز چوکوے سے تایا کہ میں کہیں دا پابنداں جو تہاڈی گال منا میں نے اساں تے کو آکے سے یار زیادہ نہ ڈھلی اساں ظہر چوکوے سے تایا کہ میں کہیں دا نو کراں اساں کے یار ہن تو غروب نہ تھی بنی اساں کو عصر دی نماز پڑھنی ہے تایا کہ میں تواڈے آرڈر دا پابند کائیں نہیں ہن عصر پڑھ گئی سے مغرب دا وضو کرتے آئے بیٹھوں لیکن تو ولا سر دے وال نہیں اچھا ڈاسا ہون ویسے کے جے ویلے آدھے ہون میں کنو نہ پوچھو مٹھے علی کنو پوچھو ہاں صحیح مٹھے علی کنو کی میں پوچھوں فرمائنے جیتانی مٹھے مدنی دے غلام حضرت علی نماز مقامنی کائنی بھامے قیامت آونڈیا سا شکا لکامنی کائنی وہ مسلمانوں اے مغرب دا بڑھا سج والا سر تے والا من اے ابراہیم دا موجزہ نہیں میرے محمد کریم دا موجزہ آپ فرمائنے جے اگر تو رب بھائیں تا مغرب کنو سج کاٹ دکھا وال کیا کڑیا قرآن دے فبوہت اللذی کفر کافر رسول اللہ جواب تھی گیا حیران تھی گیا مبہوت تھی گیا اصلوں چٹن تھی گیا جڑے ویلے گال کوئی نہ بنیو سے والا کے چکھا بھاد اللہ چھوڑو ابراہیم سے کو بھاد دے وچ پا چھوڑو مسلمانوں لمبی چوڑی دیوار بڑھائیوں نے ہوندے وے 40 دیہاڑے تک بالن کٹھا تھیندا رہ گئے بادشاہ دے طرفوں اعلان ہا جیرا بالن کٹھا نہ کرے سے ان کو سزا دیتی وے سے کوئی لکڑ سٹیندا پہ کوئی منڈھی سٹیندا پہ کوئی پلال پیا سٹیندے یارو کوئی کپڑے پیا سٹیندے جیڑے ویلے چکھا تیار تھی گئے مسلمانوں بہت ساری بھا بہت سارا سیک فرمائنے بلندی تے پرندہ جو ٹپ دے سیک کنو ہوئی جلتے وچ جائے پاؤں انہیں کسین چکھا تا وڈا لاگی دے سے لیکن جیرا ابراہیم سے کو بھاج سٹن وے سے وہی تا جیندہ کہنا ول سے کروں تا کیا کروں شیطان والو تھیں انہیں کو خیال دیوائے تھیں منار چا بناو اے جی میں غلولی ہوئے نسی غلولی تے والا اندے انگھا بنا ربڑ لا غلول جو سٹن وہ کتھائیں ایمان پمدے ایمیں ہے جا کہنا تے او من جنی کے جھے کے سمدی پینگ بڑھائی گئی جو اتھوں جو جھوٹا دیوں اندے ہاتھ پیر بدتے اسا اتھیں کھڑے رہوں تے نبی بھائی جوان لیکن مسلمانوں جیڑے ویلے پینگ بڑھائی گئی ہاتھ پیر بدھے گئے جھوٹا ملانا لہا فرشتیاں کیا کریمات دے یار کو عزمیں دوں پکا یارے یا کچا یار اللہ سی فرمایا سارا ڈاڈا پیارے جو عزمیں دو تاز موچا میں عرض بیٹھا کریں دا سیدنا حضرت ابراہیم علیہ السلام جیڑے ویلے پینگ تے بیٹھن ہاتھ بادھریتے نے پیر بادھریتے نے فرشتیاں کہ اللہ سیاں ہونی کو جھوٹا ملنا ہے اے بھائی چون پوسے تے تائیاں کہ واتخذ اللہ ابراہیم خلیلا حضرت ابراہیم علیہ السلام میڈا گہرا یارے سیاں جو موکل نبی دیندہ از موت سہی کو پکا یارے یا کچا یارے سبحان اللہ زور داکھو چاہ اجان تو ہاں تانی جائیں والے پوچھن ہوں والے مہربانی کرے جو حالی تا سبحان اللہ کھے جو حضور علیہ السلام درنگے ہوئے اللہ سے فرمائے فرشتو تو آپ کو اجازت ہے ونیو چی میں عظمہ میرے یار کو عظمہ کھلو مسلمانوں ایک بارش دا فرشتہ آئے آکھنے حضرت ابراہیم سیاں میں بارش تے مقررہ بارش میں وسیندہ آکھے تو میں بارش وسے سا ساری بھاو اسما چھڑے سا فرمائنے دا ساپ یہوں پٹھی سائیں پچھا تا میں کو ہوں کہنی آیا تا میں آپ ہاں فرمائنے والا تیری مدد ضرورت کہنی او جانے تو اندہ خلیل جانے والا ہوا والا فرشتہ ہے سائیں میں ہوا تے مقررہ سائیں جے آنکھیں ہوا گھلے ساں یہاں ساری بھا تیرے دشمنے تے پیساں فرمائنے آپے یہوں پٹھی سائیں آیا تا آپے ہاں فرمائنے تیری مدد دیا سا کو ضرورت کائے
वल हजरत सैयदना जिबरील अलैहिस्सलाम कुल फरिश्तें दा रसूल कुल फरिश्तें दा सरदार जेरे वेले पहुंचे हजरत इब्राहिम कने आदे सैया में कुछ जानती जो मैं जिबरील अल्लाह सच्ची सौ पर मैं कुंडूर दा दिते जे एक पर खिंदावा मशरक मगरब को चालू कामा औखे तो मैं पर ला छोड़ा या बात दी दुश्मन ते पा छोड़ा आ फरमाने जिबरील आप आई रब पठी सही पछा तक कैंसी आया तो मैं आपे हाँ फरमाने वल वन मैं को तेरी मदद दी लोड़ कायनी ऊंदी दित्ती सबेरे च कोई थोड़ कायनी मुसलमानो हजरत जिबरील अर्ज कीते हाँ मेरा सोना चलो मैं कनु मदद नहीं मंगदा कोई हुक्म होवी ता दस मैं उठा वन सकदा जिथा कई भी नहीं बन सकदा आ फरमाने यार मैं कुत्ते दे दसन दी लोड़ कायनी मेरे रब करीम दे इल्म च कमी ते थोड़ कायनी ओ जानदा रब जलील भाव च पिया वेंदा ऊंदा यार खलील मुसलमानो या ता जिबरील खड़ा कहंदा सही मैं उठा वन सकदा जिथा कोई नहीं बन सकदा लेकिन जाए वेले वारा मेरे सोने मुहम्मद दा आया जद रब मदनी को मेराज कराया जद मेरा मुहम्मद सिदरतुल मुंतहा ते कदम टिकाया जिबरील उठाई हाथ बदते मुकलाया फरमाने जगवा माना ला तू घेन ते आवाना ला तू हुन पिया मुकलेंदी आदे मेरा सोना जिथू घेनाया ओ मुल्खा तेरे घुंड पावन दा जिथा वेंदा पई उथा मुल के घुंड लावन दा मेरा सैया जे एक बाल जितनी अगीते वन्या मैं ता साड़वे सा हजूर फरमाया अच्छा जिबरील मजबूर आई अगी तो नहीं बन सकदा हाँ सही मैं नमी बन सकदा फरमाने तू ता दखना में उथा बन सकदा जिथा कहीं नहीं बन सकदा भाई आख पट ते देखा और मैं मुहम्मद ओठ बन सकदा जिथा तू ही नहीं बन सकदा हजूर अलैहिस्सलातु वस्सलाम दरंगे है फरमाने जिबरील मेरे दादे कनु पूछा भी ते तेरा एहसान खड़े अच्छा हुन जिथा तू नहीं बन सकदा मैं मुहम्मद बन सकदा जे अगर तेरी कोई आरज़ू होवे तदा ससा करम कर छोड़े हजरत जिबरील आदे मेरा करीमा बई तो कोई अर्जी कहनी लेकिन हो हिको अर्जे जदो रज रज रब दा दीदार पावी जदा गुनाहगार उम्मत दी गाल चलावी मेरा करीमा सारे कनु पहले मेरा इहो अर्ज मनवावी जदा रब क़यामत दा दी बनावे जदा तेरी उम्मत को पुल कनु टपवावे पहले जिबरील दे पर विछवावे जिबरील तेरी उम्मत को परे ते जावे पुल कनु पार पुचावे करीमा तेरी उम्मत में कोई प्यारी है मैं आदा टुर दिया इन्हें को धोड़ा तक ना वह मुसलमाना फरिश्ते भी तेरे नाल प्यार करे ना जानी सुभान अल्लाह कहना आखे से हजूर देंगे हुए हजूर खुश थे न फरमाने जिबरील मुझा न थी जेते को मेरी उम्मत दी इतनी मोहब्बत वसूले मुबारक लादी कबूल हजूर करीम दरंगे हुए सरकार दा करम कीते उठ जना गाली थियां थियां लेकिन आशिक आला हजरत अजीमुल बरकत मेरे मसलक दा इमाम इमाम अहमद रजा खां फाजिल बरेलवी रहमतुल्लाह अलैहि दी रूह तड़पिए रोते अदे या रसूल अल्लाह सही पुल से गुजारो सही सिर ते देते तो ताज होवे उम्मत जानी जिबरील दी मोहताज होवे या रसूल अल्लाह पुल से गुजारो राह गुजर को खबर न हो जिबरील पर
بچھائیں تو پر کو خبر نہ ہو آدھے میرا کریمہ اسا کو عشق داؤ جوہر دیوامی سائیں جبریل پر جو بچھاوے ساڑی لت جبریل دے پریں تے ناوے سائیں تیڑا عشق جو ساکو ڈاوے صحیح پروں جو لکھڑاوے فرمائنے سیاں پرندے محتاج تاو ہے نا جیرے ٹورے نا تے جن کو تیڑا عشق اڑاوے او کیوں غیر اندے محتاجی بچاوے سبحان اللہ زور دا نبی سونے اندے رنگے ہوئے ہون حضرت ابراہیم علیہ السلام فرمائے جبریل میں کو تیرے دسان دی ضرورت کائیں نہیں سب کو تا پتہ ہے جو کیوں پیاوے اندے بھائی فرمائنے جڑا جبریل کو واپس ولین دن تے دشمن رسے کٹیں دن جڑا جھوٹا دیں دن رسا کٹیں دن وال رب کریم ہونی ہوں ویلے بھی بھانل علی دن یا نارو کونی بردوں وسلام علی ابراہیم فرمائنے او بھا جی صدقے ونیا میرا مٹھا خدا فرمائنے میرے ابراہیم تے ٹھنڈی تے گلزار بن من باغ تے بہار بن من مسلمانوں اللہ سے ہی میں نہیں فرمایا جو صرف ٹھڈی تھی ون علماء فرمیندن اگر اللہ سے صرف واقعہ نا جو بھار ٹھڈی تھی ون قیامت تئیں ایتے کو جلا منڈا کم نہ دے وے ہاں کھانے پکا منڈا کم نہ دے وے ہاں بس ٹھڈی تھی ون ہاں اللہ سے فرمائے اتنی ٹھڈی نہ تھی گلزار بن ون اتنی ٹھڈی نہ بن جو میرے یار کو سی لگے نہ سلامتی والی ٹھنڈی تے گلزار بن ون یار میں دامدہ پہ باغ تے بہار بن ون حضور علیہ السلام دے دیوانے جائیں بیلے اللہ سے بھانل علیہ تے ایہا آواز وال حضرت ابراہیم دے کنے گئیے عاشق دی تروح تڑا پئیے ہوں ویلے حضرت ابراہیم دی دھار نکل گئیے فرمائنے ابراہیم وڈے وڈے امتحان دیتے نہیں تے کائن بھی رنا اور دشمن المناظرہ کرنا ہاتے کائن بھی رنا جڑا قید کتے نے تے کائن بھی رنا ہون جیرے ویلے تے کو بھاوچ پہ سٹیں دے ہن والوی کائن بھی رنا جڑا میں بھاگ گلزار بڑھئیے تیری دھار کیوں نکل گئی روتے آدھے کریمہ عشق لامن اللہ ابراہیم ہوئے تو آدھی غیر نل علامن دی سکیم ہوئے سئی جو دکھ پوجا میں ہاں میں کو پوجا میں ہاں محبوب میرا تھی بھانال تنالا میں ہاں اور جیرا غیر نل علانی وہ میرے نال علا میں ہاں اے مسلمانوں محب جڑا وعدے محبوب سوا میرے بے نال علاوے وینا دیکھے وینا گالی نہ کرے بھاویں دکھا تھی ماں بھاویں سکھا تھی ماں ہر ویلے محب میرے نال علاوے محبوب میرے نال علاوے تے میں ہوں دے نال علاوے حضور علیہ السلام درنگے ہوئے وقت مختصر پورے واقعات تا نہیں بیان ہو سکتے لیکن کئی جمعات کنو اساں مسائل بھی دسیں دے رہیے سے انہیں شانہ بھی سنیں دے رہیے سے میرے مصطفیٰ کریم درنگے ہوئے بس ایک نکڑا واقعات ٹائم تھی ویسے آکھو سبحان اللہ حضرت ابراہیم علیہ السلام دے بارے اللہ سے فرمائے میرا یار تے آپ کنے مال ڈھیر سارا سی ڈھگ سارے گمی ڈھگ سارے اٹھ ڈھیر سارے بکریاں فرشتیاں کہ اللہ سیاں اے بکریاں ودا چلیں دے لگ دے تیرے نال محبت کینسی دنیا نال محبت اس مال نال پیار اس اللہ سی فرمائے کہنا وہ میرا گہرا یارے ساری چیز کنو زیادہ میرے نال پیار اللہ سیاں والا موقع نبی دیندہ ہی کو عظموں چاہا دیکھو چاہ جو مال نال پیار اس یا ذل جلال نال پیار اس فرمائنے اللہ سے اجازت لیتی ہے ہون آپ بکریاں ودے چریں دن گمی ودے چریں دن اٹھیں کو گھا ودے کھویں دن فرشتے انسانی شکالچ بشری لباس پاتے لکتے ترانا کھیں دن اے جن کو تسبیح تراوی سریں دی فرشتیاں کے سبحان ذی الملک والملکوت سبحان ذی العزت والعظمت یارا میری آواز تک نہیں لیکن نور دے فرشتے دی آواز کے جیوں سے تعریفی آلہ تعریف کرانا لے بھی آلہ جیرے ویلے انہیں رب دی تعریف سن
جد آواز ابراہیم دے کنے پائیے ابراہیم سیندی تا دل ٹھر گئی ہے علماء فرمیندن جائیں ویلے حضور جا شانہ سنونا بلا بندے کو پوچھان دی ضرورت کائنی چہرے رسیندے بیٹھے ہوندن جے خوش بیٹھے ہوئے نا محبوب دے ذکر سبحان اللہ نا کہنا حضور درنگے ہوئے جائیں ویلے حضرت ابراہیم علیہ السلام آواز سنیے دل خوش تھے فرمائنے یار تا میڈا جندہ نا پیا پکرین دے پر دیکھاں تا صحیح یہ نا گھننا نہ لہے کھو گلیں دے جائیں ویلے آئین تے دیکھیں تا ہوئے آلہ قسم دے بشری لباس پاتے نورانی چہرے جو نوری فرشتے جو ہن سونے سونے کھڑیں آپ فرمائنے یار اے میں کڈا سوہاں میرے کریم دی شان تو ہاں سنائیے انہیں کہ ہاں سنا سا سنائیے فرمائنے یار ڈاڈھی مٹھی آواز ہے تہاری ڈاڈھی سونی تعریف کی تھی ہے تو ہاں ان منت لاو ہاں ایک باری میرے یار دی گال والتا میں کچھ سنا گو ہاں اوتا آئے ہم نازماون کیتے انہیں کہ گال سن سیاں اسا پہلے پڑھئے سے اپنی مرضی نال ہون پڑھنا تیری مرضی نال او تانی اسا ذکر سناونا کائنی جے تانی تائیں رب دے نات کچھ خرچ فرماونا نہیں جے کچھ دیویں تا تے کو سناؤں نہ تا نہ سے سنے دے آپ فرمائنے مجھے نہ تھی وہ ایک باری میرے کریم دی تعریف سنائی ونجو میرے سارے اٹھ والی ونجو جیرے ویلے انہیں تعریف سنائیے آپ دی دل خوش تھائیے لیکن وال کرم کریں جے ہوئے بارے شنجوں دی وسائیے فرمائنے یارو اجن میرا راج نہیں تھیا ایک باری بیا سناؤ وہ ہون کیا دے سی جے ہون سنے سو جڑا ترانہ مکے سو جڑا میرے کریم دی تعریف کرے سو میں ساریا گویں قربان کرے سا وال جڑا سنائنے وال بارے شنجوں دی جاریے وال ونجر پنتے ابراہیم دی دھار نکل گئی ہے فرمائنے یارو نرختا پہ لئی میں دو پر ادھورا کیوں میں کو کھڑائی میں دو وہ میں کو عشق جا چنگا لئی میں دو منت لئی ونجو میں کو میرے کریم دانا ایک باری وال سنائی ونجو میں جا ساریا بکریاں نال والی ونجو زور دا اللہ تب سلامت رکھے مسلمانوں جائیں ویلے بکریاں مل گئن اوٹھی مل گئن گمی مل گئن ہون آپ ونجن پن فرشتے ونجن پن تے آپ وال رو پن بس ایک باری تا میں کو سناؤ چکریم دنا انہیں آکھے اگر تمال دیتی ہون کیا ہی کیا دے سے فرمائنے یار چہرے توارے نوری ہے نا چرواہے تا کانوے نظر دے جڑا اپنے ملک وے سو کوئی نہ کوئی چرواہا تا ون گلے سو بس ہی تے وال کیا فرمائنے ہونڈو کر میں کو بنائی ونڈو یار دی تعریف تا سنائی ونڈو جائیں ویلے حضرت ابراہیم اپنا عشق دکھایا فرشتے آلایا ابراہیم اور نسے آئے ساں تے کنمبال والامن کیتے پکا یاریں رب دایا کچھائیاں آئیوں تے کو ازمامن کیتے مسلمانو جیڑا نبییں دا قصہ ہوں دے این دے وچ امت نبی دا بھی حصہ ہوں دے فرمائنے تے کو اللہ سے ذمہ دار بناوے اللہ مال دیواوی مال دی محبت دل وچ نہ پاوی ذل جلال دی محبت دل وچ پاوی اللہ ذمہ دار بناوی ولا فصل دھگ دیواوی ولا کنجوسی نہ دکھاوی جیڑا ہوندا حکم ہے ولا ویواں حصہ اشوری چلا اللہ حضور دے صدقے جنہیں آج قربانیاں کیتے رزق حلال خرچ کیتے اللہ سارے قربانیاں قبول کرے